سیانے کہندے آ کہ پانی ہمیشہ پلاں تھلیوں ای لنگھدے آ تے بھجیاں بانہواں سدا گل نوں ای آؤندیاں وا۔ لوک اکثر ہن میں ویکھیا وا، یقین کر کے، یعنی کہ بڈھیاں بھراواں نوں سب توں پہلوں علیحدہ علیحدہ کردیاں وا۔ لیکن میں اک گل تہانوں دس دیواں کہ سیانے کہندے گوشت سڑے ہوئے ہووے تے دالوں بھیڑا نہیں ہوندا۔ کنی مرضی کسے نال یاری دوستی اے نا، لیکن جدوں اوکھا وقت آؤندا نا، ہمیشہ بھرا دا ای خون کھولدا، ہمیشہ بانہواں بھراواں دیاں نال کھلوندیاں۔ اکثر بھرا ہن میں اس گلوں یقین کر کے، یعنی کئی اس غم چ مر گئے ویکھے آ، جیہڑے اپنے بھرا نوں اس گلوں نہیں مل سکدے کہ اوہناں دیاں بڈھیاں نہیں ملن دیندیاں۔ تے بہت بھرا اس گلوں، یقین کر، یعنی ٹینشن آ، جیہڑے کہندے کہ یار جے بھرا نوں ملیے تاں گھر نہیں بچدا۔ میں اکثر ایہہ گل کہندا واں کہ سیانے کہندے ہوندے سی کہ جتیاں ٹٹ جاندیاں، رشتے لبھدے آ۔ چنگی نسل دی بڈھی ہمیشہ بندے نوں مل جائے نا، تے دنیا تے جیندیاں ای جنت آ۔ کیونکہ جیہڑی بڈھی نوں مل جانا، جیہنے خاندان نوں اکٹھیاں رکھنا نا، پاور we اوہدی آ۔ تے ہمیشہ واسطے میری ایہہ کہہ لو کہ اک ہر بندے اگے اک درخواست آ کہ بڈھیاں نوں ایہہ گل سمجھاؤ کہ تہاڈی مہربانی آ، اسیں جنی دیر اکٹھے آں، اونی دیر ساڈی زندگی آ تے پاور آ۔ تے بڈھیاں اگے وی میری اوہناں اگے مقصد منت آ کہ جیہڑیاں بھراواں نوں اک دوجے نوں دور کردیاں، خدارا کہ اوہ بڈھیاں اس گل نوں منن کہ بھراواں دے نال، یعنی کہ اکٹھیاں نال ای بہاراں وا۔ میں تے ایہہ گل کہنا۔